محمد الرسول اللہ دا چچا ہے محمد الرسول اللہ دا تے او چاچا ہے جیڑا ساری زندگی محمد پاک دا دفاع کردا رہیا ہے کافراں نال اپنی برادری نال اگو بھی آندا رہیا ہے شیب بنی ہاشم دے اندر بھی محمد الرسول اللہ دے نال آئی او جیڑا اگو کافراں تے مشرکیناں دے نال اگو ڈھارس بندا رہیا ہے انہاں نوں آندا رہیا ہے میرے بھتیجے نوں نہ ستاؤ اوہو چاچا ہے محمد رسول اللہ نو خبر ملی ہے جو دا آخری وقت ہے اللہ دے رسول پاک ٹردے چاچے دے کول پہنچ گئے جڑے ویلے چوکھٹ دے اوتے پنن قریشیاں نے ڈٹھا ہے جو محمد رسول اللہ آ گئے جلدی انہوں نے گھیر گدھا ہے اس دے اردا گرد قریب ہو کے بہ گئے اللہ دے رسول پاک گئے چاچے دی کیفیت نو ڈٹھا ہے دیکھن تو بعد محمد رسول اللہ نے فرمایا چچا ساری زندگی تو میرا دفاع بھی کردا رہیا ہے مگر آج تک میرا کلمہ کوئی نہیں بھی پڑھیا لہذا ہن کلمہ پڑھ گیا نا جڑے ویلے اللہ دے رسول پاک نے آکھیا اس آکھیا کوئی نہ اے گل تا کوئی نہیں ہو سکتی بالآخر حدیث پاک دے اندر آندا ہے محمد رسول اللہ نے فرمایا جے انہاں کولوں آر تے کو آندی پئی ہے تا کم از کم میرے کنا دے اندر اپنے ہونٹ چ ہلا تے کلمہ چا پڑھ اپے اگلیاں گواہیاں اللہ نو میں آپ دے ساں مگر اس نے آکھیا کہ کوئی نہ میں کلمہ توحید والا کوئی نہیں پڑھنا تیری رسالت والا کوئی نہیں پڑھنا جڑے ویلے اس نے جواب دیتا ہے رو کے اٹھن محمد رسول اللہ روندا ہو یا محمد رسول اللہ جڑے ویلے اٹھیندا ہے اس ویلے تو اللہ نے قرآن بھیج دیتا ہے اللہ نے جبریل نو آکھیا جلدی کر قرآن کھنوانو جبریل میرا محمد اج وڈا دکھی ہو کے پیا ٹردا ہے میرے محمد رسول اللہ دا دل توڑ دیتا ابو طالب نے اس واسطے ٹر ونج میرے پیغمبر نو تسلی دے قرآن نال چونکہ تسلی آندی ہے تا اللہ دے قرآن نال آندی ہے اس واسطے تو اللہ دا قرآن آ گیا ہے انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء اللہ فرماتے ہیں میرا سونا محمد رسول اللہ جے کو تو محبوب سمجھے او کو ہدایت دی پٹڑی دے اتے تو چار چھوڑے تیرے کول تا اختیار کوئی نہیں ہدایت دی پٹڑی دے اتے چاڑھن دا اختیار کے دے کولے لیکن اللہ یہدی من یشاء اس اللہ پاک تا اختیار ہے اس وجہ واسطے بستی ہڈیر دے غیور موحدہ تے باقی بھی جتنا باپ تشریف فرماؤ یہ امانت توڑے اگے دے کے جا رہی ہاں جو اپنا تعلق اللہ دے قرآن نال قائم کرو محمد رسول اللہ دے فرمان نال قائم کرو تے پھر ویکھو جو اللہ تو کوئی ایمان دی دولت دیندا ہے کہ کوئی نہ چونکہ محمد رسول اللہ نے بھی ساری زندگی جے اپنا تعلق قائم کر کے سبق دیتا ہے تا قرآن والا جے تلاوت کیتی تا قرآن نال جے بیان کیتا تا قرآن نال محمد رسول اللہ نے عنوان پیش کیتا تا قرآن نال محمد رسول اللہ نے تقریر کیتی تا قرآن نال محمد پاک تا ذکر تا قرآن ہے واضح تا قرآن ہے امانت تا قرآن ہے دیانت تا قرآن ہے شرافت تا قرآن ہے صداقت تا قرآن ہے ولایت تا قرآن نال سنت تا قرآن نال ملت تا قرآن نال سطوت تا قرآن نال جلوت تا قرآن نال خلوت تا قرآن نال امامت تا قرآن نال سنت تا قرآن نال منت تا قرآن نال منت تا قرآن نال ملت تا قرآن نال سفر تا قرآن نال حضر تا قرآن نال بدر و حنین تا قرآن
قرآن نال ظہر تے اثر تے قرآن نال عشاء تے فجر تے قرآن نال پیغام تے قرآن نال انعام تے قرآن نال مقام تے قرآن نال رتبہ تے قرآن نال درجہ تے قرآن نال تقوی تے قرآن نال دعوی تے قرآن نال فہوہ تے قرآن نال تکمیل تے قرآن نال تجمیل تے قرآن نال تصویر تے قرآن نال تنویر تے قرآن نال تقریر تے قرآن نال تحریر تے قرآن نال تعمیل تے قرآن نال تجمیل تے قرآن نال تصور تے قرآن نال تخیل تے قرآن نال تحبب تے قرآن نال تکمل تے قرآن نال تجمل تے قرآن نال سنت تے قرآن نال ولایت تے قرآن نال ہدایت تے قرآن نال جلسہ تے قرآن نال قوم تے قرآن نال قیام تے قرآن نال مقام تے قرآن نال ایک ایک حرکت محمد الرسول اللہ دی اگر تانوں ملنی ہے تا اللہ دے قرآن نال ملنی ہے. اس واسطے اپنی یاری قائم کر قرآن پاک نال تے جے قرآن سمجھن چاہندا ہے تے پھر اپنے تعلق قائم کر اشاعت توحید و سنت دے نال تے کو قرآن بھی سمجھ آونا انشاءاللہ تے محمد پاک دی سنت دا پیغام بھی سمجھ آونا ہے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.